تیرے کم واہ سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا اے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات اے، جو چاہوے اوہ کر دیندی اے۔ کہ تساں کئی وار ویکھیا کہ چھوٹا جیہا بچہ 2 دن دا ہوندا تے اس بچے نوں پال دیندا اے رب سوہنا۔ اوہدی ماں مر جاندی اے، اوہ بچہ 2 دن دا ہووے تے اوہدی ماں مر جائے تے اللہ تبارک و تعالیٰ دے کم نیں کہ اوہ اس بچے نوں پال دیندا اے۔ تے کئی وار جنہاں دیاں ماواں ہون، بھیناں ہون، بھرا ہون تے جوان ہون تے اوہناں نوں وی رب کھو لیندا اے۔ تیرے کم واہ سبحان اللہ، جو کرنا اے کر کمال دینا اے۔ کئی لبھدے لبھدے مر جاندے، گھر بیٹھیاں کئیاں جمال دینا اے۔ خالی کئیاں دی گود نوں کر دیویں، کئی ہون یتیم تے پال دینا اے۔ اصغر، منگدے کئی ذلیل ہو کے، بنا منگیاں کئیاں نوں مال دینا اے۔ تیرے کم نیں میرے مالکا۔ نعتیہ شاعری، صوفی شاعری، میں درخواست کراں گا ساڈے گوجرانوالہ دا بہت وڈا جنرل سیکرٹری پنجابی ادبی ڈیرہ اور ادب دے فروغ واسطے دن رات کوشاں رہندے نیں۔ ساڈے پنجابی ادبی ڈیرہ دے نال ساڈے سب، ساڈے لیڈر نیں اور سانوں اگے لا کے ٹور کے کم کران والے نیں۔ اج دا پروگرام وی سارا ایہناں نے سکن لانی، سارے کم کرنے۔ میں ایہناں دا بے حد مشکور ہاں۔ ایہہ کلام دا جدوں مزہ آوے نا، کلام دل نوں چنگا لگے تے سبحان اللہ یا تاڑی یا جو وی تسی کر سکدے ہو۔ بچو، اج دا پروگرام تہانوں کیویں دا لگا؟ جیہڑا باہر کھیڈاں والا سی، اوہ دا تاڑی مار کے دس دیو۔ ایدھر والیاں نوں نہیں سی چنگا لگا، ایدھر والیاں نوں صحیح چنگا لگا سی۔ ایہہ ویڈیو بنان ڈئیاں نیں، تاں نہیں سی چنگا لگا۔ تے اج دی محفل نعت، اج دا روحانی ایہہ ساڈی محفل، ایہدے وچ صوفی کلام واسطے میں درخواست کراں گا جنرل سیکرٹری پنجابی ادبی ڈیرہ موڑ ایمن آباد جناب ملک ذوالفقار ناز، زلفی ناز صاحب۔ اپنا چونکہ نعتیہ رنگ چل رہیا ہے، درخواست کراں گا اپنے سامعین اگے کہ کوئی وی کلام پڑھدا ہے، چاہے نعتاں پڑھیاں جاندیاں نیں یا کوئی وی آ کے سٹیج تے بولدا ہے، پلیز اوہنوں ذرا خاموشی نال اٹینڈ کریا کرو۔ ایس گل نوں ہر کوئی جاندا اے، تے کسے رہنا نہیں ایس جہان دے وچ۔ مزہ موت دا سب نے چکھنا اے، ایہہ لکھیا اے صاف قرآن دے وچ۔ او موت دی نہیں پرواہ کردا، تے کھوٹ جس دے نہیں ایمان دے وچ۔ لوکی یاد تے ناز اوہنوں کردے نیں، ہو گلاں چنگیاں جیہڑے انسان دے وچ۔ پانی پیاراں دا بھر ماہیا، تے رب نوں جے راضی چاہنا ایں، ہو راضی بندیاں نوں کر ماہیا۔ رب نوں رب نوں جے راضی چاہنا ایں، راضی بندیاں نوں کر ماہیا۔ او کوئل باغاں دی بولے، باغیں ٹھنڈیاں نیں چھاواں۔ کوئل باغاں دی بولے، باغیں ٹھنڈیاں نیں چھاواں۔ ساری دنیا دے وچوں وڈیاں دولتاں ماواں، ساری دنیا دے وچوں وڈیاں دولتاں ماواں۔ اوہ پاوندے نیں جنتاں جیہڑے لیندے نیں دعاواں، وچ ماواں دی گودی لگن ٹھنڈیاں ہواواں۔ کوئل باغاں دی بولے، ٹر گئے باغاں دے مالی، نال کجھ وی نئیں کھڑیا، گئے ہتھاں توں خالی۔ اک دن زندگی دے بوٹے دی ٹٹ جانی اے ڈالی، پھکی پینی جیہڑی اوئے اج پھلاں تے لالی۔ کوئل باغاں چ بولے، باغاں دی بولے، اوئے کوئل باغاں چ بولے، کوئل باغاں دی بولے، باغیں آئیاں نیں بہاراں۔ سجن کول نئیں میرے، کیویں رت ایہہ گزاراں۔ لوکی جھوٹدے پینگھاں، تینوں واجاں میں ماراں۔ میلے سوہنے نئیں لگدے باجھوں سجناں تے یاراں۔ یہ بند جو ہے، یہ اسپیشلی فار فیمیلز کے لیے ہے، جو ابھی میں گاؤں گا۔ کوئل باغاں دی بولے، باغیں کنیاں نیں وسیاں۔ کوئل باغاں دی بولے، باغیں کنیاں نیں وسیاں۔ سوہرے گھر دیاں گلاں جنھے ماپیاں نوں دسیاں، بھاویں ہون اوہ جھوٹیاں، بھاویں ہون اوہ سچیاں۔ سچ کہہ گئے سیانے، اوہ تاں کدے نئیں وسیاں۔ کوئل باغاں دی، کوئل باغاں چ بولے، باغیں کنیاں نیں وسیاں۔ سوہرے گھر دیاں گلاں جنھے ماپیاں نوں دسیاں، بھاویں ہون اوہ جھوٹیاں، بھاویں ہون اوہ سچیاں۔ سچ کہہ گئے سیانے، اوہ تاں کدے نئیں وسیاں۔ مقطع عرض کر رہا ہوں۔ کوئل باغاں دی بولے، باغاں چ بولے، اوئے کوئل باغاں دی بولے، کوئل باغاں چ بولے، باغیں پینگھاں نیں پئیاں۔ جس دے واسطے اجڑے، اوہنے خبراں نئیں لئیاں۔ آساں والیاں کندھاں میریاں ڈھہہ نیں گئیاں۔ ٹٹی جنہاں دی یاری، ناز روندیاں اوہ سئیاں۔ ٹٹی جنہاں دی یاری، ناز روندیاں اوہ سئیاں۔ ٹٹی جنہاں دی یاری، ناز روندیاں اوہ سئیاں۔ ہاں، ٹٹی پینگھ جنہاں دی، اوہ روندیاں نیں سئیاں۔ اللہ تبارک و تعالیٰ کسے دی دھی بھین نوں دکھ نہ دیوے۔ اللہ تبارک و تعالیٰ ایہناں بچیاں، ساڈیاں دھیاں دے رب سوہنا نصیب چنگے کرے، کیونکہ ہر ماں باپ ایہی دعا منگدا اے کہ یا اللہ، مینوں بھاویں جو مرضی کر لئیں، پر میری دھی پتر نوں کوئی دکھ نہ آوے۔ تے چونکہ روحانی محفل اے، مینوں وی ملک صاحب ولوں ویکھ کے تے ذہن دے وچ آ گیا کہ اسی کلمے دا ورد ہر محفل دے وچ ہوندا اے کہ تسی نال پڑھنا اے کہ پڑھو لا الہ الا اللہ، ٹھیک اے، جیہڑا جیویں محفل دے وچ ہوندا اے۔ کر اللہ نوں توں یاد میاں، کر اللہ نوں توں یاد میاں، کر اللہ نوں توں یاد میاں، جس کیتا جگت آباد میاں، اس دسیا جیون واد میاں۔ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ جس گھلیا نبی پیارے نوں، جس گھلیا نبی پیارے نوں، دنیا دے تارن ہارے نوں، دنیا دے تارن ہارے نوں، اس ازلی قطب ستارے نوں۔ پڑھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ جس آپ قرآن سنایا اے، بیڑے نوں بنے لایا اے۔ جس آپ قرآن سنایا اے، بیڑے نوں بنے لایا اے، حق سچ دا راہ وکھایا اے۔ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ ایہہ کلمہ ذکر کمال میاں، کلمے نے جانا نال میاں۔ ایہہ کلمہ ذکر کمال میاں، کلمے نے جانا نال میاں، سب مکن درد ملال میاں۔ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ کلمے دی برکت بھاری اے، اس ڈبدی بیڑی تاری اے۔ کلمے دی برکت بھاری اے، اس ڈبدی بیڑی تاری اے، اس جندڑی آن سواری اے۔ پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ بہت شکریہ۔ ہن چونکہ میں کہیا کہ میں وی حصہ پا لواں، اللہ میری ایہہ کتاب صفتاں رب رسول دیاں توں بعد میری کتاب آئی۔ پہلی میری کتاب سی صفتاں رب رسول دیاں، فیر دوسری کتاب آخر گور ٹکانا۔ ایہدے وچ سارے پنجابی کلام نیں، اللہ اور اوہدے محبوب دی صفت اے۔ جس نوں وی ایہہ کتاب چاہیدی ہووے، میرے کول فری مل سکدی اے، تسی میرے کول لے سکدے او۔ جس بیٹی بیٹے نوں دین اور دنیا دی تعلیم چاہیدی اے، یعنی کہ روحانیت ایہدے وچ بھری اے، مینوں امید اے کہ تہانوں پسند آئے گی۔